الكبير المتعا والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا
قال النبي صلى الله عليه وسلم أنا وكافل اليتيم في الجنة هكذا وأشار بالسبابة والوسطى وفرج بينهما أو كما قال صلى الله عليه وسلم يا إلهي جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے اللہ تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے منہ دیکھ لیا آئینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں اور دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے تے باپ سران دے او یارو تاج نہ ہندے باپ سران دے او یارو تاج نہ ہندے تے ویر مرن کنڈ خالی تے ماواں باج اے پیارے امیرا تے کون کرے رکھوالی بات شروع کرن تو پہلے حضور دی شان اندر حدیعہ نعت تاکہ ذوق تازہ ہو جائے ذہن تیار ہو جائے ہر بندہ سنن واسطے تیار ہو جائے جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بھی ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بھی ادار مدینے والے دا مرحبا کر صاحب تیرے حج نماز روزے بندیا کس کارے تیرے حج نماز روزے بندیا کس کارے جے نہیں دل وچ پیار مدینے والے دا جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بے آدار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بے آدار مدینے
والدہ جی کرنا دیدار مدینے والدہ بن جاتا بیادار مدینے والدہ تو جو امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والدہ بن جاتا بیادار مدینے والدہ سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں 204 فیصل آباد دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد عمر بن خطاب دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام دلی دعا ہے اللہ جل جلالہ ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے ساڈا مل بیٹھنا سننا سنانا محبت و عقیدت دا اظہار کرنا اللہ پاک ساڈی ساریاں دی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس طرح اج اللہ دی توفیق نال 25 فروری 2016 دے پروگرام اندر کٹھے ہاں اللہ انج جنت کٹھیاں فرمائے حوض کوثر تے کٹھیاں فرمائے اور مینو تانو سب نو اللہ محبوب دے ہتھاں چ حوض کوثر نصیب فرمائے پہلی بار اچ ایسی حاضری ہوئی ہے کہ اپنے یار دے فون تو بغیر آنا پیا ورنہ میں 4 دفعہ کم از کم آیا میرے برادر رانا سخاوت صاحب اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے مسلسل میرے نال رابطے چ رہندے سن بلکہ کچھ دیر پہلے بھی میں فون کیتا کہ قاری صاحب ساڈے واسطے ٹائم کڈو میں کہا سخاوت بھائی کنج دیاں گلاں کردے تسی پروگرام رکھو انشاءاللہ بندہ حاضر ہوئے گا مگر اج میں آیا اپنے یار دی کمی محسوس کر رہا ہوں اور میں اپنے کریم کو دعا کرنا مولا اج رانا سخاوت ساڈا بھائی ساڈا دوست ساڈا یار اگر اس مقام تے جلسے چ نظر نہیں آ رہا مولا جنت ضرور پہنچا دیں اپنے جنت دے باغ و بہار نصیب فرما دی اور رانا محمد یوسف صاحب اللہ رکھا صاحب اور انہوں دے بیٹے بھائی سہیل صاحب بابر صاحب حافظ شاہ صاحب اللہ سب نو صبر جمیل اور بلند حوصلے عطا فرمائے بیٹیاں بیٹیاں نو پہنا پائیاں نو اللہ ہمت حوصلہ عطا فرمائے یقیناً ایسیاں موتاں اچانک موتاں بندے نو ہلا کے رکھ دیندیاں ہیں ایک بات یاد رکھنا کوئی سیاست دان مر جائے نا اودیاں گلاں اسمبلیاں چندیاں نے سیاستداناں تے ڈیریاں تے ہوندیاں نے اگر کوئی پہلوان مر جائے اودے تذکرے کھاڑے چ ہوندے نے کوئی فلمی اداکار مرے اودے تذکرے سینمے چ فلماں چ ٹھیٹھرا چ ہوندے نے مگر جدو اللہ دے دین نال کوئی محبت کرن والا ٹر جائے تے اودیاں گلاں محراب و منبر چ ہوندیاں نے عہدے تذکرے اور عہدے واسطے دعاواں محراب و منبر چندیاں اللہ پاک میرے بھائی سخاوت نو اللہ کروٹ کروٹ سکون نصیب فرمائے اللہ پاک انہاں دی قبر نو نور نہ روشن فرمائے اللہ بیٹیاں بیٹیاں نو پہنا پائیاں نو بیوی بچیاں نو اللہ صبر جمیل عطا فرمائے حضرات
اللہ نے انسان دے واسطے بہت زیادہ نعمتاں پیدا کیتیاں نے، کچھ نعمتاں ایسیاں نے جیڑیاں انسان نو زندگی چ بار بار ملدیاں نے، ایک وار نعمت چلی جائے دوبارہ ملن دے چانس وی رہندے نے، مکان دکان زمین کاروبار ملازمت، یہ او چیزاں نے جڑیاں ایک بار ہتھوں نکل جان دوبارہ بھی مل جاندیاں۔ حضرات کچھ نعمتاں میرے مولا نے ایسیاں بنائیاں نے، ایک بار نعمت چلی جائے دوبارہ مل دی، بولو ذرا دوبارہ نہیں مل دی، اے زندگی ہے جو اللہ نے مینوں بھی عطا کیتی تانوں بھی اللہ نے عطا فرمائی ہے، اے زندگی دی ڈور کٹ جائے اللہ زندگی دی ڈور کھچ لوے، اللہ جاندا ہے کروڑاں روپیے لاؤ ایک منٹ بھی نہیں ملدا، مگر اس سخی دیاں سخاوتاں نے کہ 35 40 50 60 70 80 90 سال مفتی عطا کر دیندا ہے، مگر جدو اللہ دی عطا کیتی ختم ہو جائے پھر ساری دنیا بھی مل کے ایک منٹ دے سکدا، زندگی دوبارہ نہیں ملدی، جوانی چلی جائے بڑھاپا آ جائے جوانی دوبارہ ملدی نہیں، اسی طرح ماں اور باپ والدین اللہ نے ایسی نعمت بنائی ہے، ایک بار قبری چلے جان اکھاں ترس دیاں اور برس دیاں رہ جان گیاں، اللہ دی قسمیں نہ ماں دوبارہ بچے انہوں ملے گی نہ ابو دوبارہ ملے گا، پھر ملاقاتاں قیامت رہ گیاں قسمت نال نصیبہ نال۔ آئیے سنیے ذرا، او طبقہ جنہاں دے سراں تو باپ دا سایہ اٹھ گیا، جنہاں دے سراں تو باپ دی شفقت دی چھتری اٹھ گئی، جنہاں نوں یتیم کیا جاندا ہے، کی کیا جاندا بولو بھائی، یتیم، اللہ اکبر کبیرہ، شفقت پدری تو محروم طبقہ، اللہ نے اس طبقے دا خاص کر کے تذکرہ قرآن چ فرمایا ہے، پوری توجہ نال سماعت فرماؤ، ماواں جیوندیاں نے باپ زندہ نے، قدر کرو ادب کرو احترام کرو تعظیم کرو، تے جے قبری ٹر گئے نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کرو، انہاں واسطے بلندی درجات دیاں دعاواں کرو، اگر اولاد ہو ایسے اعمال کرو کہ اللہ تانوں بھی اجر عطا فرمائے اور قبراں وچ لیٹے ماپیاں نوں بھی اللہ اجر عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ، آئیے سنیے ذرا، شفقت پدری تو محروم طبقہ، غمگین اور مغموم طبقہ، جنہاں نوں یتیم کیا گیا، مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر تذکرہ فرمایا، کہ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، ان الذین یاکلون اموال الیتاما ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن محبت دے نال سنو، عقیدت دے نال سنو، اللہ پاک دا قرآن دل لگا کے سنو ذرا، اللہ اللہ اللہ، مالک کائنات نے یتیماں دا تذکرہ فرمایا، جنہاں دے سراں تو باپ دے سائے اٹھ گئے، مالک کائنات فرماندے نے او لوگ جڑے یتیماں دا مال کھان والے، یتیماں دے حقوق کھان والے، یتیماں دی وراثت ہڑپ کر جان والے، اللہ اللہ اللہ، مسلمان نو ذرا توجہ فرماؤ نا، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا، جڑے لوگ ظلمن یتیماں دا مال کھاندے نے، یتیماں دیاں وراثتاں کھا جاندے، یتیماں دے حقوق کھا جاندے، اللہ پاک نے فرمایا، انما یاکلون فی بطونہم ناراں
اور لوگ سمجھ لین یاد رکھ لین اپنے پیٹ اندر اللہ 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 یہ مرغے چرغے نہیں کھا رہے یہ بکرے چھترے نہیں کھا رہے بلکہ ظالم اپنے پیٹ اندر اگ دے انگارے پہ بھرتے نے اپنی آخرت تباہ پہ کرتے ہیں ان قریب جہنم دے اندر داخل کیتے جان گے اللہ اللہ کسے دے مال دا حساب ماما لیندا ہے کسے دے مال دا حساب چاچا لیندا ہے کسے دے مال دا حساب او دے نانکے داد کے لیندے لیکن لوگوں جڑا یتیم ہو جائے اگر کوئی یتیم نال زیادتیاں کرے گا یتیماں دا مال کھائے گا یتیماں دے مال دا حساب عرشاں والا رحمان لیندے یتیماں دے مال دا حساب کون لے گا عرشاں والا رحمان لے گا خبردار کوئی یتیم نال ظلم نہ کر بیٹھے کوئی یتیم نال زیادتی نہ کر بیٹھے اللہ اکبر کبیرہ آئیے آئیے سنیے ذرا مالک کائنات نے قرآن پاک اندر تذکرے فرمائے اور کتے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم اللہ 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 مسلمانوں باپ زندہ ہوئے پل پل اولاد دا خیال رکھدا ہے باپ زندہ ہوئے پتراں نوں سینے لاندا ہے بیٹیاں نوں سینے لاندا ہے باپ زندہ ہوئے محنتاں مزدوریاں کر کے اپنے بچے نوں آرام سکون پہنچاندا ہے باپ زندہ ہوئے اپنی اولاد دی خاطر اپنے آرام چین سکون قربان کر دیندا ہے محنتاں مشقتاں مزدوریاں کر کے اپنی اولاد دا مستقبل بنان دیاں کوششاں کردا ہے اپنی اولاد دیاں ڈیمانڈاں پوریاں کردا ہے اللہ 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 اپنے بیٹے تے بیٹیاں دیاں خواہشاں پوریاں کر رہے اللہ اکبر کبیرہ او مسلمانوں ہر باپ دے دل دی حسرت ہوندی ہے کہ میرا بیٹا کسے ول نہ ویکھے میری بیٹی کسے چیز ول نہ ترسے اللہ اکبر کبیرہ لیکن یارو جدوں سراں تو باپ دا سایہ اٹھ جائے اللہ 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 پھر سینے لاؤن والا کوئی نہیں ہاتھ تھامنے والا کوئی نہیں پیار دین والا کوئی نہیں آنسو پونجن والا کوئی نہیں اللہ اکبر کبیرہ آسمان والا رب نہ یتیماں دے تذکرے کر رہا ہے سنو سنو مسلمانو سنو خالق کبریا نے فرمایا یتیماں نال سختیاں نہ کرنا یتیماں دا مال نہ کھانا اللہ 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 اور ایت الذی یکذب بالدین مالک کائنات نے فرمایا کیا تساں ویکھیا اس بندے نوں جڑا قیامت دا انکار کردا ہے جڑا قیامت نو چٹلاندا ہے یوم حساب نو چٹلاندا ہے جڑا قیامت دا انکار کردا ہے اللہ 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 مالک کائنات نے اگلی ایت اندر دسیا کون او قیامت دا انکار کرن والا او کیڑا ظالم ہے جڑا قیامت دا انکار کردا ہے او کیڑا ظالم ہے جڑا یوم حساب نو ٹھکراندا ہے جڑا قیامت دے دن جھٹلاندا ہے مالک کائنات نے فرمایا فزا لکلذی یدعو الیتیم اللہ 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 اے او ظالم بندہ ہے اے او پتھر دل بندہ ہے اے او سنگ دل انسان جڑا یتیماں نو تکے دیندا ہے اللہ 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 یتیماں نال سختیاں کرن والے نو اللہ کہندا ہے اینو قیامت بھلی ہوئی ہے اینو مرنا بھلیا اینو قیامت یاد نہیں اللہ اکبر کبیرہ اس واسطے پیار نال کہنا چاہنا کہ چھڑکی نا یتیم کسے نو اللہ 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 چڑکی نا یتیم کسے نو جد مر گئے باپ تے مائی اللہ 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 باج یتیم آتائی یارو آس امید نکائی اللہ اکبر کبیرہ تے ماپیاں والے یارو ماپیاں دے ول سو فریاد لے جاول تے رو رو کر یتیم بچارے آپ ہی چپ کر جاول ابو زندہ ہوئے اپنی اولاد دے آنسو نہیں ویندا باپ زندہ ہوئے اپنی اولاد دے دکھ نہیں ویندا اللہ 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 بیٹی نو ذرا جنی تکلیف آئے باپ تڑپ جائے بیٹی نو ذرا جنی دکھ آئے باپ تڑپ جائے اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرماؤ ذرا میں
کافی سال پہلے دی بات ہے، میں اور نواز چیمہ صاحب حافظ آباد دے علاقے تقریر کرن گئے، ساڈا میزبان بڑا علی شانوں دا ڈیرا سی، میں نام بھول گیا انہاں دا، بڑی انہاں ساڈی خدمت کیتی، بڑا سونا بینڈ سین بڑا اچھا ڈیرا بنایا، تے اسی ایویں کہہ بیٹھے ایسا مبارک ہوئے ماشاء اللہ اللہ نے بڑا سونا ڈیرا دیتا ہے، یقین کرو دا چہرہ رون والا ہو گیا، کہندا قاری صاحب میں اس ڈیرے نو کی کرنا ہے، انہاں گڈیاں نو میں کی کرنا ہے جدوں میرے دل نو سکون نہیں، میں کہا جی صاحب اللہ انہیں مربع زمین دے دیتے نے ٹریکٹر ٹرالیاں کاراں ایڈی عالی شان کوٹھی تے حالے بھی سکون نہیں، کہندا قاری صاحب پہلے سن دے سا جن دی تھی سکھی او دے واسطے جگ سکھی، جی دی تھی دکھی او دے واسطے سارا جگ دکھی، کہندا میری اکو بیٹی سی میں رج کے انہوں تعلیم دلائی، اور پھر میری نظر سی کسے مالدار کارن میں دی شادی کرانگا، کسے کھاندے پیندے کر میں دی شادی کرانگا، اللہ اللہ، کہندا جناب میں بڑے سال پھر پھر کے کر لبیا، بڑا امیر کبیر آدمی بڑا مالدار کر لبیا، انہوں دے بیٹے نال میں رشتہ کر چھڑیا، مگر پتہ نہ چلیا ظالم نکلے، اج میری بیٹی 3 مہینے بعد آئے، 6 مہینے بعد آئے، 2 مہینے بعد رو کے کہندا میری بیٹی دا ایک پیر میرے گھر وچ ہوندا ہے ایک باہر ہوندا ہے تے اودیاں چیخاں ہی نکل جاندی، میری بیٹی روندی میری بیٹی چیخاں مار دی ہے، اللہ اللہ اللہ، کہندا قاری صاحب میں جدوں پہ بیٹی نوں روندیاں وینا مینوں کوٹھی بھل جاندی ہے، کاراں بھل جاندیاں نے، مینوں زمین نہ مربے بھل جاندے نے، میں کی کرنا ایڈے کوٹھیاں بگلیاں نوں، میری تھی نوں اگر سکھ ہوے میرے واسطے کچا مکان ہی کافی، حضرات باپ ہے نہ باپ ہے نہ، اللہ اللہ اللہ، مالک کائنات نے یہ رشتے پیار والے بنائے، یہ رشتے میرے اللہ نے محبت والے بنائے، سن دیا او ذرا، اللہ اللہ اللہ، میں عرض کر رہا سا ماپیاں والے یارو ماپیاں دے ول سو فریاد لے جاول تے رو رو کری یتیم بچارے آپ ہی چپ کر جاول، اللہ اللہ اللہ، تے ماپیاں باج یتیم تائی آجز کرن جدائیاں، 204 والوں کو فرماؤ ذرا، ماپیاں باج یتیم تائی آجز کرن جدائیاں، جا کے پوچھ اناں دے کولوں اے پیش جنہاں نوں آئیاں، کر جاندے نے ابو دی چار پائی خالی نظر آندی ہے، کر جان تے ابو دے پرانے کپڑے کلیاں تے ٹنگے نظر آندے نے، کر جان ابو دا ساز و سامان نظر آندا ہے، اللہ اللہ اللہ، کلیجے تے جدائی دیاں چھریاں چلدیاں نے، یاد آندے نے ایتھے بیٹھ کے ابو جان کھانا کھاندے سن، ایتھے بیٹھ کے ابو جان اللہ اکبر کبیرہ تقریراں سنیا کردے سن، حضرات توجہ فرماؤ ذرا، انہاں چیزاں انہاں رشتیاں دی قدر دا پتہ چلدا ہے جدوں پیار والے ٹر جاندے محبت والے ٹر جاندے، اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ نے زندگی پر یتیماں نال پیار کیتا ہے، آپ نے یتیماں دا احساس رکھیا ہے، آپ نے یتیماں دا خیال رکھیا ہے، اور میرے محبوب پاک علیہ السلام نے فرمایا انا وقافل الیتیم، توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ، رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا وقافل الیتیم فی الجنت ہاکزا، آپ نے اپنی انگلیاں فضا اندر لہرا کے فرمایا لوگو جڑا یتیم دی کفالت کرے گا، اللہ اللہ اللہ، یتیم بھتیجا ہوئے یتیم بھتیجی ہوئے یتیم بھانجا ہوئے یتیم بھانجی ہوئے یتیم رشتہ دار ہوئے محلے دار ہوئے، اللہ اللہ اللہ، جیڑا بھی کسے یتیم دیاں کفالتاں کرے گا، یتیم تے خرچہ کرے گا، یتیم دی تعلیم و تربیت اہتمام کرے گا، اللہ اللہ اللہ، یتیماں دی شادیاں دے تمام کرے گا، یتیماں دے خرچے پورے کرے گا، یتیماں نوں سینے لائے گا، اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں سن لو، جیڑا یتیم دیاں کفالتاں کرے گا وہ خوش نصیب مسلمان، تے میں آمنہ دلال محمد صلی اللہ علیہ وسلم، اسی جنت اندر انج کٹھے ہوواں گے جویں انگلاں کٹھیاں نے،
جی انگلان نیڑے نیڑے انگلان قریب قریب نے او بندہ میرے انج جنت اند قریب ملے ہوئے گا اللہ پاک انہا میرا قربت آ فرمائے گا اللہ پاک انہا میرا قریبی اللہ انہا قربت آ فرمائے گا سبحان اللہ کیوں آپ نے اتنا یتیمہ دا احساس کیتا ہے میرے پاک نبی نے یتیمیاں جو ویکھیاں نے اللہ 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 حالے محبوب دنیا تے نہیں سنائے نا آپ دے سر تو باپ دا سایہ اٹھ گیا ہے چھ سال دی عمر ہوئی معصوم دی عمر نا امی جدائیاں دے گئی اللہ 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 اسی طرح یتیمی اندر میرے پاک نبی نے زندگی گزاری ہے اللہ اکبر کبیرہ حضرات تسی سنتے رہندے ہو ربیع الاول دا مہینہ ہے نبی پاک دے بچپن دے بارے آپ دی ولادت دے بارے آپ دی میلاد دے بارے سن دے رہندے ہو کہ دائیاں آئیاں بچے لین واسطے مگر آج تک کسے خطیب نے کسے مبلغ نے کسے دائی دے نام دسیا قافلہ آیا سی واقعی ہے مگر کوئی آج تک کسے دا نام نہیں دس سکیا کیوں تاریخ نے کسے دا نام محفوظ نہیں کیتا نام چمکیا انہاں دائیاں چو ایک بی بی حلیمہ دا چمکیا نام چمکیا دائی حلیمہ دا چمکیا کیوں انہیں ایک یتیم نال پیار کیتا سی انہیں یتیم مکہ نو سینے لایا سی انہیں درے یتیم نال پیار کیتا سی اللہ پاک نے پوری دنیا تے عزت دیاں شاناں تے تاج عطا فرمائے اللہ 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 میرے پاک پہ عمر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یتیمیاں ویکھیاں آپ نے یتیمی دے غم ویکھے آپ نے یتیمی دے دکھڑے ویکھے نے اللہ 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 تائیں تے آپ نے یتیماں دا احساس سکھایا آپ نے یتیماں نال پیار کرنا سکھایا آپ نے یتیماں دی ہمدردیاں سکھائیاں اللہ اکبر کبیرہ آپ نو ویلے یا سن جدوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم معصوم جی عمر ہوندی میرے پاک نبی عرب دے صحرا اندر بکریاں چران واسطے جایا کردے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنی یتیمی دے ویلے یا سننا تائیں تے میرے پاک نبی فرماندے نے یتیماں نال پیار کریا کرو حضور نے فرمایا جیڑا بندہ کرو باہر جاندا ہے کسے یتیم نو اپنے گھر لے کے آندا ہے اپنے دسترخوان تے بٹھاندا ہے اونوں کھانا کھلاندا ہے اللہ اللہ اونوں پانی پلاندا ہے اودی محبت پیار کردا ہے اللہ اکبر کبیرہ اودی پیاس اور بھکھ نو مٹان دی کوششاں کردا ہے اللہ ذل جلال دی رحمتاں چاک چاک کے ویکھدیاں نس بندے دے کردار نو میرے محبوب نے فرمایا اللہ ذل جلال اس بندے دا کردار وے کے اعلان کر دیندا ہے ادخلق الجنہ او میرے آ بندیا ایک دکھی نو کھانا کھلایا ہی ایک غمگین نو پانی پلایا ہی اللہ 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 ایک باپ تو تھوڑے ہوئے نو باپ والا ایسا باپ والی محبت دیتی ہے نا انو کھانا کھلایا ہی انو پانی پلایا ہی میرے محبوب نے فرمایا آسمان تو آواز آن دیئے میرے آ بندیا میں تینو جنت دا داخلہ تا کر دینا یتیم نال پیار کرو ہاں پائی ٹر گیا یدی اولاد نال پیار کرو مسلمانوں یتیمان نال محبت کرو گے آسمان والا تہاڈے نال محبت کرے گا یتیمان نال پیار کرو گے آسمان والا تہاڈے نال پیار کرے گا اللہ اکبر کبیرہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو ویلے یا سن جدو آپ صلی اللہ علیہ وسلم نو دائیاں چھڑ گئیاں حضرات توجہ فرماؤ نا دائیاں چھڑ گئیاں کیوں اے دے سر تے باپ دا سایہ کوئی نہیں باپ زندہ ہوئے دائی دی خدمتاں کردا اے اللہ اللہ اے دے پیار کراں گے سینے لاواں گے خدمتاں کون کرے گا ساریاں چھڑ کے ٹر جاندیاں سن لیکن میرے محبوب نو سینے لایا بی بی حلیمہ نے سینے لایا جن نے سینے لایا اللہ پاک نے پوری دنیا تے دا نام روشن کر چھڑیا آج میں دیکھیا مسجد دا نام حلیمہ مدرسے دا نام حلیمہ لوگ اپنیاں بیٹیاں دا نام شوق نہ رکھ دے حلیمہ ہائے ہائے اتنا حلیمہ نام نشان ملیا اتنا مقام ملیا تے کیوں ملیا اس دائی نے مکے دے یتیم نو سینے لایا یتیم مکہ نال پیار کیتا ہے اللہ اللہ آؤ سنو ایک بندہ آیا رحمت دو عالم جناب محمد الرسول اللہ میرے مکی و مدنی تاجدار صلی اللہ علیہ وسلم کو بندہ آیا ہے آ کے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم عرضہ کردا ہے کہندا سونیا دل سخت ہو گیا ہے آقا جی دل اندر سختیاں بڑی آ گیاں نے اللہ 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 شکا الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قسوت قلبی اپنے دل دی سختی دیاں شکایتاں کر رہا ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے اپنے دل دی سختی دیاں
دیا شکایتاں کر رہا ہے، سونے دل بڑا سخت ہو گیا ہے، کوئی نسخہ سمجھاؤ، کوئی عمل سونا، اللہ میرے دل دیا سختیاں دور کر دے وے. اللہ اللہ اللہ. او مسلمان اپنے آپ اندر سختیاں نہ پیدا کریا کر، نرمیاں پیدا کریا کر. اس نبی دا امتی ہے جس نبی دا شان ہے. وما ارسلناک الا رحمت للعالمین. رحمت عالم دا امتی ہے، رحمت للعالمین پیغمبر دا امتی ہے. اپنے آپ اندر نرمیاں پیدا کرے اگر، سختیاں نہ پیدا کرے اگر. اللہ اکبر کبیرہ. حضرات بندہ نبی پاک نوں عرضاں کردا ہے، کہندا سونے ہو دل بڑا سخت ہو گیا ہے، کوئی ایسا نسخہ سمجھاؤ نا، اللہ میرے دل دیا سختیاں دور کر دے وے. اللہ اکبر کبیرہ. 204 چکوالوں میرے پاک نبی نے فرمایا، امسح راس الیتیم. اگر دل دیا سختیاں دور کر کے اپنے دل دی زمین نرم کرنا جانے، اگر اپنے دل اندر نرمیاں پیدا کرنا جانے، حضور فرماندے نے یتیماں دے سر تے ہاتھ رکھے، اگر کسے یتیم نے سر تے ہاتھ پھیرے، اگر جدا ابو ٹر گیا ہے، اللہ اللہ جی دی انگلی پکڑن والا ٹر گیا، جنو سینے لان والا ٹر گیا، جدی ہنجو پونجن والا ٹر گیا ہے، اللہ اللہ اللہ، جدے خرچے پورے کرن والا ٹر گیا، او دے سر تے ہاتھ رکھے، اگر کسے یتیم دے سر تے ہاتھ رکھے گا، اللہ پاک تیرے دل دیا سختیاں دور کر دے گا. اللہ اللہ. تاں تے محبوب نے فرمایا، آنا وَقَافِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ هَكَذَا. محبوب نے فرمایا، اللہ انہوں میرا ساتھ عطا فرمائے گا. اللہ اکبر کبیرہ. باپ اللہ پاک نے ایسی نعمت بنائی ہے، اے باپ دی شفقت والا سایہ، بڑا رحمت والا سایہ ہے. اللہ اکبر کبیرہ. آپ نے فرمایا، باپ جنت دا درمیانی دروازہ ہے. باپ جنت دا، بولو، باپ جنت دا درمیانی دروازہ ہے، یہ حفاظت کرے کرو، سایہ نہ کرو. اللہ اللہ اللہ. آپ نے فرمایا، اے باپ جنت دا درمیانی دروازہ، مسلمان ہو محبت کرو جے جنت دیاں نعمتاں چاہتے ہو. میں کدو کہنا ماں دی عظمت نہ بیان کرو، اللہ دی قسم ماں دی بڑی شان ہے، ماں دی بڑی عظمت سے باپ دا بڑا مقام ہے، لیکن یاد رکھنا باپ دی عظمت بھی بڑی ہے. اللہ اللہ اللہ. محنت کرے اولاد واسطے تے باپ، مزدوریاں کرے اولاد واسطے تے باپ، اولاد دیا ترقیاں واسطے کوششاں کرے تے باپ. اللہ اکبر کبیرہ. آؤ مسلمانوں توجہ فرماؤ ذرا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم، دنیا تو جان دیا تیاری اندر. اللہ اللہ اللہ. میرے نبی دا بڑا دل کردا ہے، میری بیٹی فاطمہ میرے آ کے، میری بیٹی فاطمہ میرے کول آئے، میری بیٹی فاطمہ مینوں مل جائے، آپ نے پیغام بھیج جائے، بیٹی فاطمہ آ گئی. توجہ، بیٹی فاطمہ آئی نا، آ کے نبی پاک دے چہرے تے ہاتھ رکھے آئے، کدے انج رخسار تے ہاتھ رکھ دیا نے، کدے ادھر ہاتھ رکھ دیا نے. اللہ اللہ اللہ. آپ دی پیشانی تے ہاتھ رکھیا نا، بخار اتنا تیز ہے، بخار اتنا تیز محسوس ہویا ہے. آخر بیٹی سی نا، چیخاں نکل گیاں، رو پیاں، تے رو کے کی کہندیاں نے، وا کرب ابا، وا کرب ابا. اے میرے بابا نو کنا تیز بخار، اے میرے ابو جان نو کنی تکلیف ہے، ابو جان نو کنا تیز بخار. اللہ اللہ اللہ. آپ نے اکھیاں کھولیاں، بیٹی نو روندیاں ویکھیا نا، آپ نے پیار دے کے فرمایا، لیسا علی ابی کی کرب بادل یوم. نارو میری بیٹی فاطمہ، نارو، نارو میرے جگر دے ٹکڑے، نارو. اللہ اللہ اللہ. آج تیرے بابے دی آخری تکلیفاں نے، آج تو بعد تیرے ابو نو کوئی تکلیف نہیں آئے گی. اللہ اللہ اللہ. آج تو بعد تیرے ابو نو کدے بخار نہیں آئے گا، آج تو بعد تیرے ابو نو کدے تکلیف نہیں آئے گی، آج تو بعد کوئی تیرے بابے دی زلفاں چ کوڑا نہیں پائے گا، آج تو بعد میری بیٹی کوئی تیرے بابے دے رستے چ گنڈے نہیں کھلارے گا، آج تو بعد کوئی تیرے بابا جان دی گردن تے اوجریاں نہیں سٹے گا. لیس علی ابی کی کرب بادل یوم.
آج تو بعد تیرے ابو نو کوئی دکھ نہیں آئے گا. اللہ واللہ اللہ. حضرات وقت گزرتا جا رہے ہیں, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دی دنیا تو جان دیا تیاریاں, اللہ اکبر کبیرہ آپ دی دنیا تو جان دیا تیاریاں, سفر آخر دیا تیاریاں میرے محبوب فرما رہے ہیں. اللہ واللہ او مسلمانوں تو جو فرماؤ ذرا ابو یاد آوے تے فاطمہ دے ابو نو یاد کر لیا کرو, باپ دیاں محبتاں یاد آن, ابو دیاں شفقتاں یاد آن, زہرا دے بابے نو یاد کر لیا کرو. اللہ پاک دی قسم پوری کائنات مل جائے فاطمہ دے ابو دا مقابلہ نہیں کر سکدا, ساری کائنات مل کے زہرا دے بابے دا مقابلہ, ساری کائنات مل جائے حسن حسین دے نانا جان دا مقابلہ ہی کوئی نہیں, ساری کائنات مل جائے سیدہ خدیجہ الکبریٰ, سیدہ عائشہ صدیقہ, سیدہ حفصہ دے شوہر دا مقابلہ کوئی نہیں. اللہ واللہ اللہ. مالک کائنات نے سب تو چیاں شانا میرے محبوب نو عطا فرمائیاں نے. اللہ اکبر کبیرہ, جیدے بارے میں پیار نال کیا کرنا, آنو تے شانو سوڑا سارے جہانو سونا, ذرا پیار نال کہو نبی پاک دی عظمت بھی سن دے جاؤ, آپ دی آپ دا مقام بھی سن دے جاؤ. آلو تے شانو سونا سارے جہانو سونا, خالد تو سن لے آ کے ایک نغمہ حضور دا, مولا دکھاوے سب نو مدینہ حضور دا, سب سونے نالوں سونا چہرہ حضور دا, تاہا دے تاج والا آقا میراج والا, تاہا دے تاج والا, تاہا دے تاج والا آقا میراج والا, سونا میراج والا, خوشبواں مہکاوے تھا تھا پسینہ حضور دا, مولا دکھا دے سب نو مدینہ حضور دا, سب سونے نالو سونا کڈا سونا ہے, دندا دیا چمکا دیکھو چہرے دیا دمکا دیکھو, دندا دیا چمکا دیکھو چہرے دیا دمکا دیکھو, چند شرماوے تک کے, چند شرماوے تک کے جلوہ حضور دا, مولا دکھا دے سب نو مدینہ حضور دا, صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا, داڑی دے نال پھبیا چہرہ حضور دا, مولا دکھا دے سب نو. مسلمانوں میں عرض کر رہے آسا اللہ واللہ اللہ, باپ دیاں جدائیاں یاد آن, ابو دا پیار یاد آئے, بابا دیاں شفقتاں یاد آن. اللہ واللہ اللہ. سیدہ فاطمہ تو زہرا دے بابا جان ویکھیا کرو نا, اللہ اکبر کبیرہ. جنہ دے جان تے مدینے اندر کہرام مچ گیا ہے, جنہ دے جان تے مدینے دیا رونقاں مک, بلال حبشی جا رہے دوڑے جا رہے, میرے صدیق آواز مار دے بلال بلال ٹھہر جا. بلال رو کے کہندا ہے ابو بکر میں مننا میری آزادی واسطے تو پیسہ خرچ کیتا ہے, ہاں جے اللہ دی رضا واسطے آزاد کیتا ہے پھر میں آزاد ہاں, مینوں جان دے. اللہ اکبر کبیرہ. تے جے اللہ دی رضا واسطے آزاد کیتا ہے مینوں جان دے, اپنی غلامی واسطے آزاد کیتا ہے میں آ جانا میں تیری غلامی کرنا. اللہ اللہ. تے جے اللہ دی رضا واسطے آزاد کیتا ہے جان دے, جیدے واسطے مدینے آیا وہ مدینے والا نہیں رہا, میرا بلال دا مدینے دل نہیں لگدا. اللہ اللہ اللہ. مسلمانوں میرے پاک نبی دے دنیا تے جانتے اتنا صحابہ رہے, جناب علی المرتضی رضی اللہ تعالی فرما دے نے, اللہ اللہ اللہ, ہمیں لولا امرتنا بالصبری, لولا امرتنا بالصبری ونہیتنا عن الجزی لانفذنا علیک ما الشیوخ.
جناب علی رو کے کہندے آقا اگر مینو صبر دی تلقین نہ کیتی ہوندی جزا فضا تو روکیا نہ ہوندا اج علی رو رو کے ندیاں بہا دیندا میں اتنا روندا سونے تیرے جان تے اتنا روندا کہ علی رو رو کے ندیاں بہا دیندا مگر سونے او اسی تہاڈی تعلیم نو سینے لانے تساں صبر دا حکم دتا اے اسا صبر کرنے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرما دینے صبر ایمان دا حصہ ہے اللہ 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 اور اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے ان اللہ ما صابری کہ اللہ پاک نے فرمایا وبشر صابرین صبر کرنے والے دنال اللہ دی ذات ہے اللہ اکبر کبیرہ مسلمانوں اے دنیا اے دنیا غماں دا کار اے خوشیاں دا کار اے ایتھے غم بھی آنے نے خوشیاں بھی آنیاں نے ایتھے بیماریاں بھی آندیاں نے صحت بھی ملدی اے کدے خوشی کدے وقت بدلدا رہندا اے حالات بدلدے رہندے پیاریاں نے جانے ہی جانے تو صبر دا مظاہرہ کرنا ہے تو صبر کرے گا عرش والا تیرے تے راضی ہو جائے گا بابا جی الفت یاد آئے اللہ نے دی قبر روشن کرے تیرے فیصلہ باد اللہ دا ولی اے چمٹے بجان والا ولی نہیں کتے لڑان والا نہیں اے تہجنا پڑھن والا ولی سی بڑی پیاری گل کیتی فرما دے نے نا ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہسدے نے نہ ہر ایک صورت رونی ہے ویرو پنڈ دکھان دی سر تے چا جس ٹھونی ہے اس ٹھونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غم تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے اللہ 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 حضرت قاری صاحب تشریف لے آئے اللہ قاری صاحب دا آنا قبول فرمائے اللہ پاک نے دی زندگانی چ برکت فرمائے حضرات گرامی توجہ فرمائیے ذرا نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہسدے نے نہ ہر ایک صورت رونی ہے ویرو پنڈ دکھان دی سر تے چا جس ٹھونی ہے اس ٹھونی ہے ویرو پنڈ دکھان دی سر تے چا جس ٹھونی ہے اس ٹھونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے با مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اما حوا تے بابا جی آدم ہے اکوئی وال انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے اللہ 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 میرے مالک دی کاراگری ویکھو ہاتھ لایا میلے ہون کئی تے کئی کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرما والے نے کتے لسی پین ملدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا وچنا والے نے کتے اگلے ڈنگلی جڑدی نہیں کئی دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اے بابا جلفتیاں گلاں ہن مسکین خال مجاہد دے جملے نے اللہ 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 کیتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کیتے اٹھ جنازے جا رہے نے توجہ کیتے جمن تے خوشیاں ہو رہی اکو گلی اندر دو شامیاں نے نظر آئے ایک جناب خوشیاں والا شامیاں نہ ایک غمیاں والا ہے اللہ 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 اوتھے دولا تیار کیتا جا رہا ہے ایتھے میتیاں تیاریاں ہو رہیاں نے مسلمان
مسلمانوں ذرا توجہ فرماؤ نا کتے جمن تے خوشیاں ہو رہی نے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کتے میت نوں نہلا رہے نے کتے سہرے گانے بن رہے نے کئی قبراں وچ دفنا رہے نے کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی کدے دے چڑھ گئے پھٹے نے واہ مولا توں اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اللہ اکبر کبیرہ اے دنیا غماں دا گھر ایتھے غم بھی آنے نے خوشیاں بھی آنیاں نے اللہ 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 غم آئے تے صبر کرنے خوشی آئے تے شکر کرنے غم آئے تے بولو آپ نے فرمایا مومن دوہاں حالت وچ اپنے اللہ نو راضی کر لیندا ہے مومن دوہاں حالت وچ فائدے وچ رہ جاندا ہے غم آئے صدمہ آئے دکھ آئے مصیبت آئے خسارہ آئے پریشانی آئے کی کردا ہے جزا فزا نہیں کردا اپنے اللہ دے گلے نہیں کردا اپنے مالک دے شکوے نہیں کردا بلکہ صبر کردا ہے اللہ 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 آپ نے فرمایا جدو کسی دا بچہ فوت ہوندا ہے نا اللہ ملک الموت نو بھیجدا ہے اور پھر جدو ملک الموت واپس جاندا ہے اللہ پوچھدا ہے جدو تو میرے بندے دے دل دا پھل توڑیا او دا پھل توڑیا او دے جگر نو ہاتھ پایا دس میرے بندے تے کی بیتیاں سن میرے بندے دی زبان تے کی لفظ آئے اللہ کلیجہ کانپ گیا تھر تھرا گیا مگر تیرا گلا نہیں کیتا تیرا شکوا نہیں کیتا اللہ سونے صبر دا مظاہرہ کیتا ہے کہندا انا للہ و انا الیہ راجعون اللہ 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 مسلمانوں میں عرض کرنا چاہنا پیارے یاد آنا صبر دا مظاہرہ کرنا ہے اللہ اکبر کبیرہ دنیا ہے نا دنیا ایتھے ابو دا جنازہ ویکھنا پے گا یہ دنیا ہے نا کدے ماں دا جنازہ ویکھنا پیندا ہے یہ دنیا ہے نا کدے ماں نو اپنے پتر جوان پتر دا جنازہ چکنا پیندا ہے ویکھنا پیندا ہے یہ دنیا ہے نا کدے بڈڑے باپ نو جوان پتر دا جنازہ اٹھانا پیندا ہے اللہ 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 پھر صبر کرنا ہے صبر کرنا ہے جدو صبر کرو گے آسمان والا راضی ہو جائے گا آپ نے فرمایا فرشتیاں دی گواہی تے اللہ فرما دے ابن لعبدی بیتن فی الجنہ وسمو لہو بیت الحمد اس میرے بندے واسطے جنت کوٹھی بناؤ جنت پیارا جا گھر بناؤ جنت اندر سونا جا مکان بناؤ اور او دا نام بیت الحمد رکھ دیو اللہ دیاں تریفاں والا گھر اللہ دیا سناواں والا کر اتنا بڑا صدمہ آیا ہے اتنا بڑا دکھ آیا ہے باپ دا جنازہ جا رہے بیٹی کہہ رہی انا للہ بیٹا کہہ رہے انا للہ و انا الیہ راجعون دل کانپ گیا جگر کانپ گیا مگر اپنے مالک دا گلا نہیں اپنے اللہ دا شکوا نہیں اللہ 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 انا للہ و انا الیہ راجعون اللہ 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 ایتھے تے لوگوں جنازے ویکھنے پیندے نے میرے پاک نے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو صحابہ دفن فرما رہے دفن کر کے باہر آئے نا گنبد خضرا جتھے اج موجود ہے نا امی عائشہ دا حجرہ اما جان دے حجرے اندر رحمت دو عالم علیہ الصلوۃ والسلام دی تدفین تو فارغ ہو کے واپس آئے سب دیاں داڑیاں سوں دے نال گلیاں نے سب دے رخساراں تے آنسو چمک رہے نے ہر چہرہ ہی آپ دیدا ہے اللہ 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 ہر اکھ اشکبار نظر آئیے سامنے کی ویکھیا ایک پردے دار خاتون نے دیوار نہ ٹیک لا کے گھڑی رو رہی ہے اللہ اکبر کبیرہ صحابہ نکل کے جا رہے نے گزرتے جا رہے ایک پردے دار خاتون سسکیاں پر پر کے رو رہی ہے اللہ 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 جناب سیدنا نے سنوا دیا ویکھیا نا رضی اللہ تعالی عنہ فرمایا یا انس اطابت انفسکم ان تحسوا التراب على رسول اللہ اللہ والے ترجمہ کیتا وی انس بلال نبی دیارو
نبی کتھے چھڑ آئی بے انس بلال نبی دے یارو اللہ اللہ اے پردے دار خاتون کونے اے غمگین خاتون کونے اے سسکیاں پرنے والی کونے اے میرے حسن و حسین دی امے میرے پاک نبی دی لخت جگر سیدہ فاطمہ الزہرا ہے رضی اللہ تعالی عنہ اللہ اللہ تے فرماندی یقین ہے وے انس بلال نبی دے یارو تسی نبی کتھے چھڑ آئے اللہ اللہ ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کھول کما دے تے پھر دسو کیوں یار یارانو انج اندر خاک چھپا دے اللہ اللہ تے سن سن زاری ذکر نبی دی اکھی نیر بہاول اولا چار تمامی اگو اے جواب سناول اللہ اللہ وس نہ رہ گیا کچھ یا ساڈے اج ورت گئیاں تقدیراں ہوش حواس سب گم ہو گئے تے بھل گئیاں تدبیراں مسلمان عرض کر رہے ہیں دنیا ہے ایتھے پیاریاں دی جدائیاں سہنیاں پینیاں اے دنیا ایتھے پیاریاں دے جنازے اٹھانے پینے اللہ اللہ حضرات توجہ فرماؤ ذرا جنہ بچیاں دا باپ ٹر جائے جنہ بچیاں دا باپ ٹر جائے انہاں دے سراں تے ہتھ رکھیا کر اللہ اللہ تیرے ہتھ لے جنے وال آن گے اللہ انہیں نیکیاں تیرے مقدر اندر لکھ دے گا آپ نے فرمایا جڑا یتیماں دے سراں تے پیار دے گا اللہ دل اندر نرمیاں پیدا فرما دے گا ہاں میرے محبوب علیہ السلام نے اپنے صحابہ نو فرمایا کہ آؤ میرے نال چلو جعفر تیار شہید ہو گئے غزوہ موتا اندر رضی اللہ تعالی عنہ فرمایا اودے کر جا کے دی شہادت دی اطلاع دئیے چند صحابہ نال ٹر پے محبوب پاک علیہ السلام آئے جناب جعفر تیار دی معصوم دی بیٹی بڑے دنوں دا انتظار سی ابو آن گے بابا جی آن گے ماں روز کیا کر دی تیرے ابو نے آنا ہے دلاسے دیا کر دی محبت دیا محبت پیار دیا گلنا کریا کر دی اے بیٹی تڑپ تڑپ کے ابو دیا راواں تک دیے اج میرے بابا جانے آنے اج میرے ابو جانے آنے اللہ اللہ بچیاں دا چاہ ہوندا ہے بچیاں دا شوق ہوندا ہے ابو آن گے میں سینے نال سینہ لا کے پیار کروں اللہ اکبر کبیرہ اے روز ماں نو پوچھیا کر دی امی میرے ابو نے کدو آنا ہے امی میرے بابا جان نے کدو آنا ہے ماں روز حوصلہ دیندی تسلیاں دیندی اللہ اللہ اج حبیب کبریا نو اوندے ویکھیا اے بچی تیز قدمی آئی شوق نال آئی ذوق نال آئی تڑپ لے کے آئی انتظار لے کے آئی اینے سمجھیا میرے بابا جان آئے میرے ابو جان آئے اللہ اللہ جدو قریب آئے نا میرے محبوب پاک علیہ السلام اور آپ دے صحابہ قریب آئے اس بچی نے پیاس بھریاں نگاہاں نال اللہ اللہ پیاسیاں تشنیاں نگاہاں نال اینا سارے چہرے تے نظراں ماریاں سارے چہرے تے نظراں ماریاں اپنے بابا جان نو تلاش کر رہی ہے اپنے ابو جان نو تلاش کر رہی ہے اللہ اللہ بار بار ویکھی ابو نظر نہیں آئے ٹوٹیا دل لے کے شکستہ دل لے کے روندی اپنی اما جان کو لئیے اللہ اللہ امی جی میرے بابا جان تے کوئی نہیں آئے امی جی میرے ابو جان تے کوئی نہیں آئے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہاں دے سر تے اللہ پاک نے تاج رکھیا ہے وما ارسلنا کا الا رحمت للعالمین
اللہ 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 آپ دی اکھیاں ڈل پیاں آپ دیدا ہو گئے اللہ اکبر کبیرہ رحمت کائنات دی اکھیاں تر بتر ہو گئیاں اس یتیم دی گلاں سن کے میرے پاک نبی اگے بڑے آپ نے بچے نو چکیا سینے لا لیا اپنی گودی اندر بٹھایا آپ نے فرمایا بیٹی تیرے بابا جان تے اللہ کول چلے گئے تیرے ابو جان تے اللہ کول چلے گئے اللہ اکبر کبیرہ حضرات میرے محبوب نے پوری زندگی یتیماں نال پیار کیتا ہے اور اپنے صحابہ نو یتیماں نال پیار کرنا سکھایا امیر المؤمنین خلیفۃ المسلمین جانشین پیغمبر جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو دنیا تو گئے جنازہ اٹھیا مدینہ پاک دی گلی چو جنازہ جا رہے ایک ایسا گھر بھی آیا چوٹیاں چوٹیاں یتیم بچیاں دروازے کے کھڑیاں رو رہی ہیں امیر المومنین دا جنازہ ویکھیا ایک بچی دیاں چیخاں نکل گئیاں رو کے کہندی امیر المومنین جی پہلے ابو ٹر گئے ہن تسی ٹر چلے ہو ساڈیاں بکریاں دا دودھ کون چویا کرے گا اس دن مدینے والے نوں پتا چلیا کہ جدوں دیاں بچیاں یتیم ہویاں نے انہاں دیاں بکریاں دا دودھ امیر المومنین چویا کردے سن امیر المومنین انہاں دے گھر دیاں خدمتاں کردے سن کیوں میرے محبوب نے تربیتیں جدیاں کیتیاں نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے تربیتیں ایسیاں کیتیاں نے آپ نے فرمایا تو جو آخری باتاں آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا اللہ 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 ان احب البیوت الی اللہ اللہ اکبر کبیرہ آپ فرما دے نے دنیا کے لوگوں بڑے بڑے کار بڑیاں بڑیاں علیشان کوٹھیاں بڑے بڑے قیمتی بنگلے نظر آن گے بڑے بڑے سونے گھر نظر آن گے اللہ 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 آؤ ایک گھر دا تار میں بھی کراواں آپ نے فرمایا ان احب البیوت الی اللہ انہاں گھراں وچوں اللہ نو کیڑا گھر سونا لگدا ہے گریسی پلاٹ والا گملیاں والا گلاب دے پھلاں والا اور نہیں نہیں ٹیلاں والا نہیں نہیں میرے اللہ نو کیڑا گھر سونا لگدا ہے پوے ککھاں دی کلی کیوں نہ ہوے پوے کچا مکان کیوں نہ ہوے پوے سادہ تے سستا کیوں نہ ہوے اللہ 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 میرے اللہ پاک نو گھر سونا لگدا ہے میرے محبوب نے فرمایا بیتن فی یتیم مکرم جڑے گھر وچ یتیم دی عزت ہندی ہے جنہ گھراں چوں یتیماں نوں عزت ملدی ہے جنہ گھراں چوں یتیماں نوں پیار ملدا ہے جنہ گھراں چ یتیم نوں عزت ملدی ہے اللہ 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 جنہ گھراں اندر یتیماں تے شفقتاں کیتیاں جاندیاں میرے محبوب فرماندے نے اللہ پاک نوں انہاں گھراں وچوں سب تو او گھر پیارا لگدا ہے سبحان اللہ سبحان اللہ پاوے ککھاں دی کلی کیوں نہ ہوے کچا تے سادہ تے چھوٹا مکان کیوں نہ ہوے اللہ نوں اس گھر نال بڑا پیار ہے اللہ اس گھر نظر رحمت نال ویکھ دے جڑے گھر وچ یتیم نو پیار مل دے میں اپنے برادر اپنے دوست اپنے بھائی رانا سخاوت دے خاندان نو گزارش کراں گا انہاں دے بچیاں نو اپنے بچے سمجھو انہاں نال پیار کرو اللہ تہاڈے نال پیار کرے گا یہ ایسی چوٹ ہے ایدی درد دا انہوں ہی پتا ہے جنہوں چوٹ لگی ہوندی اس چوڑ دی درد انہوں پتا ہے جہدے نال بیتی ہوئے اسی دعا کرنے ہاں اللہ ساڈے برخوردار بچے بابر بھائی سہیل صاحب اللہ انہوں بڑے حوصلے عطا فرمائے صبر جمیل عطا فرمائے اللہ پاک ساڈے مرحوم بھائی رانا سخاوت صاحب دا کر جنت اندر بڑھائے نبی پاک علیہ السلام دا پروس نصیب فرمائے حضور دے خوشبودار ہتھاں دا پانی نصیب فرمائے آقا دی شفاعت نصیب فرمائے اور پورے خمزدہ خاندان نو بیٹیاں بیٹیاں نو بیوی بچیاں نو پہنا پائیاں نو اللہ پاک بڑے بڑے حوصلے اور صبر عطا فرمائے فقیران آئے صدا کر چلے میاں خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے اللہ پاک تواڈے خطیب مولانا عثمان صاحب اللہ انہاں دی خدمات اور محنت بھی قبول فرمائے اور اللہ پاک تواڈا سب دا مل بیٹھنا قبول کر کے اللہ توشہ آخرت بنائے ذریعہ نجات بنائے اور کئی ساتھی نے دعاؤں دے بارے کیا اللہ پاک سب دیا نیک تمنا آرزواں پوریا فرمائے اور پائی سخاوت دے والدین پائی سہیل دے دادا دادی اللہ پاک انہاں دی قبراں وچ جنت دے باغ بنائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین
چونکہ ماشاءاللہ خطیب عالی شان حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی اللہ دی توفیق نال تشریف فرما نے، انشاءاللہ دل لگا کے تنوں اللہ دا قرآن بھی سنان گے، محبوب دے فرمان بھی سنان گے، اللہ قاری صاحب دے زور خطاب وچ اور برکت فرمائے، تواڈے ذوق شوق اندر الفت محبت پیار اندر اللہ اور محبت پیدا فرمائے، اللہ کرے اے ساڑیاں محبتاں سانو جنت پہنچا دین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔